کوٹھی آ بنی، بڑی ڈیزائناں والی کوٹھی آ، اعلیٰ قسم دی کوٹھی آ، تے اوہ نا اوہ چ لاؤنی آ، زبردست جیہی آ کوٹھی۔ وی تاں جان، تاں لے جاؤ۔ ہاں، میں کہندا پوڑی دے اتے جے کھلوواں تے اوہ ایں گھمدی ہووے تے میں گھمدا جاواں اتے، کیا بات ہے یار۔ ایں کر کے نا، ایں کر کے گھمے، ایں کداں جائی دا، نالوں نال گھمی جائی دا، ایں کر کے، ایں تاں چڑھے۔ نہیں، اوہ لیا ہوندا حساب نال۔ اچھا۔ تے تسیں کم کر لو یار، اوتھے آ جانا اوہناں نے لین، تسیں لاگے بہہ جاندے آن کے، اگ لگی جیہڑی۔ استاد کوئی ہڈ حرام ہوئے سارے۔ تے کم نہیں کردے، ایدھر ویکھ لیندے وی استاد کیہڑے ویلے بہواں تے اسیں 2 منٹ۔ جدوں کوئی بندہ آ جاندا نا تہانوں آرڈر دین، اودوں تہاڈی مت وج جاندی اے۔ ایہناں دی تے عید ہو جاندی اے، ایہناں نوں تے ایں ہو جاندا وی چھڈ لو جی، کم ودھ گیا، کوئی آ جا۔ ایہہ تے دھیان کم گھٹ کردے، ایدھر ای دھیان رکھدے رہندے، ایویں لوکاں نوں آوازاں دیندے رہندے، آ جاؤ، آ جاؤ۔ اوہنوں ہلے دھپ چھاویں سد لا، اوہنوں چھاویں سد۔ تے میں کہندا لا لئیے ایتھے کوئی ترپال لا لئیے۔ ایتھے ولیمہ ہو رہیا، اوتھے ترپال لا لئی، اوہی گل کر۔ آہ ایہناں چیزاں نوں میں آؤن لگا۔ ایداں کردے آ، فیر اگوں روٹی دا دس دیندے آ۔ اوئے استاد، کدے استاد نافرمان ہووے نا، شاگرد ایداں کردے ای۔ او شاگرد نافرمان ہووے نا، استاد ایداں کردے ہوندے آ۔ ہاں، رولا ہوئے ایہناں نوں کم، ہاں۔ کوٹھی دی فرمائش دس۔ آہ تے اچھا، تسیں دسو جی اپنا کوٹھی دا تسیں۔ ادھے مرلے دے وچ کوٹھی آ، اوہدے چ پوڑی لاؤنی آ، اندرلی سائیڈ تے لاؤنی آ، باہروں گوانڈھیاں۔ اوہ ایداں کرو، جیہڑے نہیں آہ نیانیاں دا چھنکنا بناؤندے ہوندے آ، ٹنگ ٹن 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 ریڑھن والا۔ اوہ کانیاں والیاں رابطہ کرو، اینی کوٹھی تے کانیاں دی پوڑی چڑھنی آ بھا۔ اوہ چیر کے ایں بنا لئیے تے اوہدے اتے وی چڑھ گیا۔ اوہ نہیں، اوہ نہیں، اوہ کیہڑا اسیں کیڑیاں کڈھے آ وی مینوں دس اوہدی چڑھنا وا۔ بندے آں اسیں، چنگی کھلی ڈلی ہووے، بندے نے پنڈ توڑی دی چکی ہووے، اوہ وی اتے جاوے، بالن دی۔ مجھاں وی اتے رکھیاں تسیں؟ ہر شے پوڑی دے اتوں دی تاں کھڑا کرنی آ۔ اتے تے مرغی خانے بنایا۔ تے اوہ نا پوڑی دے اتوں دی ہر شے جانی آ، کوئی استری سٹینڈ ہووے اوہ وی اتے، فیر اتے اسیں ککڑیاں رکھیاں، کبوتر رکھے، باز رکھے، کھلی اتے تے بہت وڈا ہال آ۔